سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال درود پاک پڑھیے، صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ تمامی احباب محبت دے نال درود و سلام دا نذرانہ پیش کرو۔ ماہ ربیع النور شریف دی بابرکت گھڑیاں دا آغاز جڑا اج غروب آفتاب تو بعد ہو چکے ہیں۔ بابا جی قبلہ دے مزار پر انوار تے حاضر آن اور سرکار دی بارگاہ دے اندر نذرانے عقیدت پیش کرنا ہے۔ محبت دے نال ساریاں دی حاضری ہو جائے تے سونا کرم نوازی فرمائے تے ساڈی بگڑی بن جائے۔ محبت نال پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ مہکو ذرا فضاؤ سرکار آ گئے ہیں۔ مہکو ذرا فضاؤ سرکار آ گئے ہیں۔ گاتی پھرو ہواؤ سرکار آ گئے ہیں۔ مہکو پڑھ سکتے تھے سرکار آ گئے ہیں، اینا ضرور رکھنا۔ سرکار دی آمد دا مہینے جڑا وہ شروع ہو چکی ہے۔ محبت نال پڑھیے، مہکو ذرا فضاؤ سرکار آ گئے ہیں۔ گاتی پھرو ہواؤ سرکار آ گئے ہیں۔ آسی گناہگارو صلی علی پکارو۔ آسی گناہگارو صلی علی پکارو۔ سجدے میں سر جھکاؤ سرکار آ گئے ہیں۔ سجدے میں سر جھکاؤ سرکار آ گئے ہیں۔
بخشش کا ہے یہ سامان گھر گھر کرو چراغاں بخشش کا ہے یہ سامان گھر گھر کرو چراغاں سرکار آ گئے ہیں راہ کو بھی سجاؤ سرکار آ گئے ہیں مہکو ذرا فضاؤ سرکار آ سرکار آ گئے ہیں بے شمار حمداں دے لائق اوہی پروردگار ہے جن نے ساری کائنات کو پیدا فرمایا ان گنت لامحدود درودہ دا مجموعہ اس نبی مکرم شفیع معظم آقا انعامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات ببرکات جنہاں نے آ کے اس دنیا نو آباد و شاد فرمایا بے شمار رحمتاں دا نزول ہوئے سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاماں تے جنہاں نے مصطفیٰ دی ہر سنت تے عمل کر کے دکھایا مبارکباد دے مستحق کو جنہاں نے آج رل مل کے اپنے پیارے نبی دا میلاد منایا ایک مرتبہ پھر دربار عالیہ صوفی باصفا درویش کامل پیر کامل محترم المقام صوفی محمد عبدالغفور چشتی رحمت الرحمان دے مزار پر انوار تے حاضرہ اج دی بابرکت دی محفل پاک دی صدارت صوفی باصفا پیر کامل شیخ کامل حضور صوفی شوکت علی چشتی زیدہ شرف ہو اور میرے مسلک دے علماء کرام اور میرے مسلمان بھائیوں السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ عزیزان گرامی میں اللہ دے پاک کلام دے وچوں ایک آیت مبارکہ پڑھیے اللہ وحدہ لا شریک نے اس آیت مبارکہ دے اندر ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا خالق کائنات نے ارشاد فرمایا تحقیق میں مومنہ دے اتے احسان کیتے میں مومنہ دے اتے احسان کیتے کہ انہاں دے وچ اپنا رسول بھیجے ہے انہاں دے اندر اپنا رسول بھیجے ہے اللہ وحدہ لا شریک نے جنہ دے وچ رسول بھیجے ہے انہاں نو مومن آکھیا ہے انہاں نو کی آکھیا ہے بولو تے صحیح انہاں نو مومن آکھیا ہے عزیزان گرامی جیڑا مومن ہوئے گا او اس احسان نو مندہ ہوئے گا احسان مند ہوئے گا اور اس احسان دا تذکرہ کردہ ہوئے گا عقیدے دی گل کر جاواں ایک عقیدہ ہوئے جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے والدین نو ایمان والا تسلیم نہیں کرتا تے تیرا تے میرا عقیدہ
تیرا تے میرا عقیدہ ہے کہ اسی نبی پاک دے والدین نو ایمان والا مننے جڑا یہ عقیدہ رکھتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین ایمان والے نہیں، انہوں نے کلمہ نہیں پڑھیا، انہوں دے کول اپنی عقیدے دی دلیل نہ قرآن وچوں ہے نہ نبی پاک دے فرمان وچوں، انہوں دے کول ساڈا حساب لیا جائے گا، اسی اپنا حساب لینا، انہوں کا حساب نہیں دینا۔ یہ لوگ مولویاں نے نا ایویں آپس سے جڑا نا فرقے بندی کر کے تے یہ گلاں جڑیاں نے شروع کی ہوئی نا، سب تو وڈی دلیل یہ ہوئی ہے کہ خانہ کعبے دا انتظام انہاں کول سی، اس تو وڈی ہور کی دلیل نہیں مانتی۔ عزیزان گرامی توجہ فرمانا، تیرا تے میرا عقیدہ الحمدللہ ثم الحمدللہ اللہ دا قرآن دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان جڑی آیا مبارکہ میں دوران خطبہ پڑھیے، اسے آیت مبارکہ دے ہوتے غور کر لونا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دا ایمان اسے آیت مبارکہ تو ثابت ہو جاتا ہے۔ تسی توجہ کرو گے، غور کرو گے، انشاءاللہ گل سمجھ آئے گی۔ اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ نے مومنوں کے اوتے احسان کیتے ہے، انہاں دے وچ اپنا رسول بھیجیا ہے۔ تسی ایمانداری دے نال دسو، ہر بندہ سمجھدار ہے، حضور نبی پاک علیہ السلام دنیا دے اندر آن تو پہلے ماں دے شکم اطہر وچ موجود سن، باپ دی پشت انور دے اندر موجود سی، دادے دی صلب انور دے اندر موجود سی۔ دنیا دے اندر آن تو پہلے حضور نبی پاک علیہ السلام اپنے ماں باپ وچ موجود سی تے اللہ وحدہ لا شریک قرآن کریم اندر ارشاد فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین، میں مومناں دے اوتے احسان کیتا ہے کہ انہاں دے وچ اپنا رسول بھیجیا ہے، انہاں دے اندر اپنا رسول بھیجیا ہے۔ میں عرض کرنا وا کائنات عالم دے اندر اور کسے نو مومن من تے پویں نہ من، قرآن دی اس آیت مبارکہ دے تحت حضور دے والدین نو ایمان والا مننا پینا ہے۔ اگر انہوں نے ایمان والا نہیں مندا، ایمان تو فارغ ہو جائے گا، نسے قطعی دا انکار ہو جائے گا۔ اللہ قرآن اندر انہوں نے مومناں دے پیا، اللہ قرآن اندر انہوں نے مومناں دے پیا۔ عزیزان گرامی توجہ فرمانا، اللہ انہاں دیاں شانہ بیان کر دے، اللہ انہاں دا مقام بیان کر دے، اللہ انہاں دی شان بیان کر دے۔ وہ جیدیاں شانہ تے جیدہ مقام خود رب العالمین بیان کرے، اس دی شان دا اندازہ کون لگا سکتے؟ اس دی شان دا اندازہ کون لگا سکتے؟ آؤ عزیزان محترم، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے والدین دی عظمت دے اندر بڑا ہی معروف اور سیرت کی کتاباں دے وچوں باحوالہ واقعہ سماعت فرماؤ۔ تمام سیرت نگاراں نے اپنی کتاباں دے اندر اس بات کو لکھے ہے۔ توجہ فرمانا، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے دادا جان حضرت جناب عبد المطلب رضی اللہ تعالی عنہ، بڑی عظمت والے، بڑی شان والے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے دادا جان نے، اللہ وحدہ لا شریک نے نبی پاک دے پیارے دادا جان نو زمزم دا کنواں کھودن دا حکم ارشاد فرما دیتا۔ اور دیکھو اللہ انہاں دی عظمت کیویں بیان کردا ہے پیا، اللہ انہاں دی شان کیویں بلند کردا ہے پیا۔ نبی پاک دے والدین زمزم دا کنواں کھودن دا حکم ارشاد فرما دیتا۔ مختصر ہے کہ بنو جرہم دے قبیلے دے اندر کچھ لوگ مخالفت دے اوتے اتر آئے،
تے عمرو بن حارث نام دا بندہ بڑا سیانا سی، انہیں اپنی قوم نو سمجھایا میری قوم مخالفت نہ کرو، تسی راہ راست تے چلو کتے تواڈے تے اللہ دا عذاب نہ آ جائے۔ جدو قوم نہ مڑی، عمرو بن حارث نے خانہ کعبے دا سامان، کچھ سونا سی، کچھ سونے دے ہرن سن، کچھ زرہ سن، کچھ تلواراں سن، وہ ساریاں کٹھیاں کر کے زمزم دے کنویں دے اندر دفن کر دیتیاں۔ 500 سال دا عرصہ گزر گیا، لوگاں دے درمیان زمزم دے کنویں دا ذکر ہوندا سی، لیکن کسے نو اے یاد نہ رہ گیا کہ زمزم دا کنواں کیڑی جگہ تے ہوندا سی۔ 500 سال بعد اللہ وحدہ لا شریک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے دادا جان نو جناب عبد المطلب نو زمزم دا کنواں کھودن دا حکم ارشاد فرمایا۔ خواب اندر نبی پاک دے پیارے دادا جان آرام پہ کرتے نے، خواب اندر ارشاد ہویا کہ طیبہ کھودو۔ آپ صبح اٹھے سوچن لگ پہ بھی طیبہ کی چیز ہے۔ دوسرے دن پھر آپ آرام کرن واسطے لیٹے تے اللہ وحدہ لا شریک نے خواب اندر حکم ارشاد فرمایا کہ برہ کھودو، برہ کھودو۔ آپ صبح اٹھے سوچن لگ پہ کہ برہ کی چیز ہے۔ پھر حضرت جناب عبد المطلب تیسرے دن پھر خواب اندر کی ویکھ دینے پہ کہ اللہ وحدہ لا شریک حکم ارشاد فرماندا ہے پیا کہ مظلومہ کھودو۔ آپ صبح اٹھے سیانے وزراء لوگاں دے سامنے گل کی تھی تے انہوں نے آکھیا بھی اج تانوں خواب آئے نا تے تساں خواب اندر پوچھنا ہے کہ مینوں تھوڑی جی وضاحت دسی جائے۔ جدو چوتھے دن خواب آیا، جناب عبد المطلب نے خواب دے اندر دسن والے نے یہ پوچھیا بھی تھوڑی جی وضاحت کی جائے۔ وضاحت دے اندر زمزم دا نام آیا۔ آپ سمجھ گئے طیبہ، برہ، مظلومہ، یہ ساریاں چیزاں، یہ سارے نام جڑے نے یہ زمزم دے نے۔ پھر آپ نے خواب اندر پوچھیا کہ زمزم دا کنواں مینوں دسیا جائے کس مقام دے اوتے کھودنا ہے۔ عزیزان گرامی، سیرت دی کتاباں دے اندر آندے خواب دے اندر حکم ارشاد ہویا کل دا دن جدو ہوئے گا تساں حرم شریف دے قریب جانا ہے، تساں اوتھے ویکھو گے کہ سفید سینے والا کوا خون تے گوبر دے اندر اپنی چونچ ماردا ہوئے گا۔ حضرت جناب عبد المطلب میرے نبی پاک دے پیارے دادا جان اٹھے نے، آپ حرم شریف دے اندر آ گئے نے، حرم شریف دے اندر آ کے بیٹھ گئے نے، انتظار کرتے پے نے۔ جگہ تے ساری بالکل صاف ہے، یہ خون تے گوبر ہے ہی نہیں۔ تھوڑی دیر انتظار کیتا، کی ویکھیا مکے دے کافر ایک گائے ذبح کردے پے نے، انہاں دے کولوں گائے چھٹ گئی، گائے دوڑدی اس مقام دے اوتے آ گئی جتھے کہ کیڑیاں دا سوراخ ہے۔ عزیزان گرامی اوتھے آ کے ڈگ پئی، انہاں نے گائے نوں ذبح کیتا، اودا گوشت بنایا، گوشت بنا کے لے کے ٹر پے نے۔ تھوڑی دیر تو بعد جناب عبد المطلب نے ویکھیا جگہ جڑی خون تے گوبر دے نال لتھڑ گئی ہے۔ میرے نبی دے پیارے دادا جان سوچ رہے نے ہم سفید سینے والا کبا کتھوں آئے گا۔ تھوڑی دیر تو بعد کی ویکھیا ایک سفید سینے والا کبا اڑدا ہویا آ کے خون تے گوبر دے اندر چونچ مارن لگ پیا۔ میرے نبی پاک دے پیارے دادا جان نے نشانی لگا لئی۔ اگلا دن ہویا کھدال لے کے اپنے پتر حارث نوں لے کے، اس وقت نبی پاک دے پیارے دادا جان دا ایک ہی پتر نام اودا حارث ہے، کھدال لے کے آ گئے نے۔ آپ اس مقام تو زمزم دا کنواں کھودن لگ پے نے۔ مکے دے کافر کٹھے ہو گئے نے، آ کے کہن لگے بابا جی ایتھے کیوں ٹویا مارنے پے ہو؟ ایتھے اسی اپنے جانور ذبح کرنے آ۔ جناب عبد المطلب نے فرمایا میں اپنی مرضی نال ٹویا نہیں ماردا پیا، بلکہ میں زمزم دا کنواں کھود رہا ہاں، مینوں اللہ دی طرفوں حکم ہویا ہے، انہاں نے مخالفت کی اساں نہیں کھودن دینا۔ جناب عبد المطلب کہن لگے جے میں اپنی مرضی نال کھوددا تساں منع کر دیندے، میں تے اللہ دی مرضی دے نال کھوددا پیا ہاں۔ مسلمانوں توجہ فرمانا، جدوں حضرت عبد المطلب نے آکھیا میں تے ایتھے
جناب کنواں کھودنا ہی کھودنا ہے. ایک بندہ بولیا انہیں تانا ماریا کہن لگا عبد المطلب تیرا ایک ہی پتر ہے نہ ہون دے برابر ہے تے مکے دے اوتے تو سرداریاں کرنا سانو گلاں کرنا. یہ گل جناب عبد المطلب دے دل دے اوتے جا وجی. جدو دل دے اوتے جا وجی میرے نبی پاک دے پیارے دادا جان نو یہ گل سن کے بڑا دکھ ہویا. زمزم دا کنواں کھودن تو پہلے میرے نبی پاک دے دادا جان نے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی یا اللہ کہ مینوں تو 10 پتر عطا فرماویں. او 10 پتر میری زندگی دے اندر جوان ہون میں انہاں نوں جوان ویکھاں. ایک پتر تیرے راہ دے اندر قربان کر دیاں گا. جدوں تیرے تے میرے نبی دے پیارے دادا جان نے یہ دعا کیتی اللہ نے دعا نوں قبول فرما لیا. اللہ نے جناب عبد المطلب نوں 10 پتر عطا فرمائے تے 10 دے 10 پتر جڑے نے حضرت عبد المطلب دی زندگی دے اندر جوان ہوئے. جدوں سارے پتر جوان ہو گئے نے سیرت دی کتاباں دے اندر آندے آؤ ویکھو اللہ کیویں نبی پاک دے والدین دی عظمت بیان کردا ہے پیا. مسلمانوں توجہ فرمانا میرے نبی دے پیارے دادا جان نے اپنی اکھاں دے نال 10 پتر جوان ویکھے. ایک دن نبی پاک دے دادا جان جڑے نے حتیم کعبہ دے اندر آرام پہ کردے نے. پھر نبی پاک دے دادا جان نوں خواب آیا. خواب اندر کہن والا کہہ رہے اپنی منت پوری کرو. میرے نبی پاک دے دادا جان اٹھے نے آپ نے دمبا ذبح کر کے پکا کے غریباں دے اندر تقسیم کر دیتا. حسب معمول حضور دے پیارے دادا جان پھر آ کے حتیم کعبہ دے اندر اگلے دن آرام کردے نے. پھر خواب اندر حکم ہویا عبد المطلب اپنی منت جڑی پوری کرو. میرے نبی پاک دے پیارے دادا جان مسلمانوں توجہ فرمانا نبی پاک دے پیارے دادا جان پھر آرام پہ کردے نے پھر لیٹے ہوئے نے. پھر خواب اندر حکم ہویا عبد المطلب اپنی منت پوری کرو. میرے نبی پاک دے دادا جان اٹھے نے آپ نے گائے ذبح کی تھی گوشت بنا کے غریباں میں تقسیم کر دیتا. اودے تو تیسرے دن پھر آرام کرنے واسطے لیٹے نے. پھر حکم ہوا اپنی منت پوری کرو. میرے نبی پاک دے دادا جان اٹھے تیسرے دن آپ نے اونٹ ذبح کیتا پکا کے غریباں دے اندر تقسیم کر دیتا. مسلمانوں اگلے دن پھر خواب آیا اللہ دی بارگاہ دے اندر عرض کر دینے میں منت پوری کیویں کراں کیونکہ میں پہلے بکرا ذبح کیتا پھر میں گائے ذبح کیتی پھر میں اونٹ ذبح کیتا ہن میں کیڑی منت پوری کراں میں کیڑی قربانی کراں. حکم ہویا بڑی قربانی کرو. حضرت جناب عبد المطلب نے پوچھا کاہدی قربانی کرنی ہے. خواب اندر حکم ہویا تساں زمزم دا کنواں کھودن لگیا ایک دعا کیتی سی یا اللہ کہ مینوں 10 پتر عطا فرماویں میں اپنی زندگی دے اندر جوان ویکھاں یا اللہ ایک پتر تیرے راہ دے اندر قربان کر دیاں گا. اپنے پتر دی قربانی کرو. میرے نبی پاک دے دادا جان اٹھے نے آپ نے اپنے پتراں دے درمیان قرآن دادی کیتی. تیرے تے میرے نبی پاک دے پیارے ابا جان حضرت عبداللہ دا نامے نامی اس میں گرامی نکلیا. حضور دے ابا جان دا نام نکلیا. عزیزان گرامی نبی پاک دے پیارے دادا جان اپنے پتر عبداللہ نو لے کے قربان گاہ والے ٹر پے نے. جدو قربان گاہ والے جا رہے نے عزیزان گرامی نانکے دادکے کٹھے ہو گئے نے. آ کے جناب عبد المطلب نو کہن لگے بابا جی کی کر دیو پئی کوئی متبادل رستہ اختیار کرو. سیانے وزراء لوکاں نے آکھیا بابا جی فلاں علاقے دے اندر ایک کاہنہ عورت ہے او دے کول چلنے کوئی بہتر مشورہ دے گی. حضور دے پیارے دادا جان ٹر پے نے. عزیزان گرامی جدو کاہنہ عورت دے کول پہنچے اس بی بی نے پوچھیا تہاڈے علاقے دے اندر جدو ایک بندہ قتل ہو جاندا ہے اس کی دیت کتنی ہے. حضرت جناب عبد المطلب نے فرمایا او دی دیت 10 اونٹ ہے. اس بی بی نے آکھیا کل دا دن آیا جے میں تانوں بہتر مشورہ دیاں گی. اگلے دن انہیں حساب کتاب لگا کے علم نجوم دی بڑی وڈی ماہرہ سی بہت بڑی تنا سی. انہیں آکھیا تسی اس طرح کرنا ایک پاسے 10 اونٹ ایک پاسے جناب عبداللہ 2 پرچیاں بنا لینا 10 اونٹ تے عبداللہ دے درمیان تساں قرآن اندازی کرنا جے اونٹاں دا نام نکلے اونٹ ذبح کر دینا عبداللہ دا فدیہ بن جائے گا. جے عبداللہ دا نام نکلے 10 اونٹاں دے نال 10 اونٹ ہور ملا لیا جے. عزیزان گرامی اس بی بی نے آکھیا جویں جویں عبداللہ دا نام نکلدا جائے 10
10 ਊਠ ਵਧਾਉਂਦੇ ਜਾਣਾ। ਜਦੋਂ ਊਠਾਂ ਦਾ ਨਾਮ ਨਿਕਲੇ ਜਿਤਨੇ ਵੀ ਹੋਣਗੇ ਤੁਸੀਂ ਅਬਦੁੱਲਾ ਵੱਲੋਂ ਜ਼ਬਾ ਕਰ ਦੇਣਾ, ਇਹ ਫਿਦਿਆ ਹੋ ਜਾਏਗਾ, ਤੁਹਾਡਾ ਪੁੱਤਰ ਬਚ ਜਾਏਗਾ। ਜਨਾਬੇ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਆ ਗਏ ਨੇ, ਇੱਕ ਪਾਸੇ 10 ਊਠ। ਹੁਣ ਕੁਰਾਨ ਅੰਦਾਜ਼ੀ ਹੁੰਦੀ ਹੈ ਪਈ, ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਕੁਰਾਨ ਅੰਦਾਜ਼ੀ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਪਿਆਰੇ ਅੱਬਾ ਜਾਨ ਦਾ ਨਾਮੇ ਨਾਮੀ ਨਿਕਲਿਆ। ਦੂਜੀ ਮਰਤਬਾ ਕੁਰਾਨ ਅੰਦਾਜ਼ੀ ਫਿਰ ਵੀ हुजूर दे अब्बा जान का नाम निकलिया। तीजी मरतबा कुरान अंदाजी फिर भी अब्बा जान का नाम निकलिया। मुसलमानों इसे तरह कुरान अंदाजी हुंदी है पई। 9 मरतबा नबी पाक दे प्यारे अब्बा जान का नाम निकलिया। 10वीं मरतबा 100 ऊठ एक पासे जनाबे अब्दुल्ला का नाम है, फिर जनाब ऊठा के नाम कुरान अंदाजी निकली। लोगों ने नारे तकबीर बुलंद किया, लोगों ने आख्या बाबा जी अल्लाह 100 ऊठ लैके राजी हो गया। 100 ऊठां का फिदिया जनाबे अब्दुल्ला की तरफ होवे। मेरे नबी पाक के दादा जान कहते ने जदों तक मैं 3 मरतबा कुरान अंदाजी ना करा उदों तक मेरे दिल में सुकून नहीं आएगा। मुसलमानों 3 मरतबा कुरान अंदाजी की थी। 100 ऊठां का नाम निकलिया। हुजूर के प्यारे दादा जान ने सरकार के अब्बा जान की तरफों 100 ऊठ कुर्बान करके सारे मुल्क अरब के अंदर हर खास के आम ने तकसीम किया। अजीजा ने ग्रामी नबी पाक के प्यारे अब्बा जान की तरफों अल्लाह वहदहू ला शरीक ने 100 ऊठ फिदिया कबूल करके हजरत अब्दुल्ला की जान बच गई। ते हजरत अब्दुल्ला ज़बीउल्लाह कहलाए। हजरत अब्दुल्ला ज़बीउल्लाह कहलाए। एक ज़बीउल्लाह जनाबे इस्माइल अलैहिस्सलाम ने उन्हां दा लोग बड़ा मकाम बयान करते हैं, बड़ी शान बयान करते हैं। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है मैं 2 ज़बीहां दी औलाद हां। एक ज़बी जनाबे इस्माइल अलैहिस्सलाम ने, एक ज़बी जनाबे हजरत अब्दुल्ला ने, वो भी ज़बीउल्लाह ने, ये भी ज़बीउल्लाह ने। जिवें नाम उन्हां दा आया अल्लाह ने इम्तिहान च पाया। ऐन उस वक्त जदों छुरी दा वेला सी, जदों रब ने वेखिया ये साबित कदम है, अल्लाह ने इम्तिहान अंदर भी पाया, फिर बचा भी लिया ते मकाम भी आला अता फरमा दिता। फिर जनाबे अब्दुल्ला दा नाम आया, इम्तिहान अंदर पाया। फिर मेरे नबी पाक के प्यारे अब्बा जान नूं साबित कदम पाया। फिर रब्बुल आलमीन ने 100 ऊठां दी कुर्बानी लैके बचा भी लिया, मकाम भी आला अता फरमा दिता। मेरे नबी फरमाते ने मैं 2 ज़बीहां दी औलाद हां। हुजूर एक गल सुन के बड़ा खुश होंदे ने, क्योंकि इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम अपने ज़बीउल्लाह बाप की शान सुन के बड़े खुश होंदे ने। उर्फे आम अंदर अज तेरे मेरे बाप की शान बयान की जावे तू मैं खुश हो जाने आ। जदों इमामुल अंबिया दे प्यारे अब्बा जान दा मकाम बयान किया जाएगा उस वेले इमामुल अंबिया खुश क्यों ना होणगे। हजरत अमीर मुआविया बिन अबी सुफियान बयान करते ने एक दिन असां इमामुल अंबिया दी बारगाह दे अंदर बैठे सी। इमामुल अंबिया दी बारगाह दे अंदर एक इराबी आया, आके कहन लगा ऐ 2 ज़बीहां दे बेटे मेरी गल सुनना। मेरे नबी पाक ने सलाम सुन के मुस्कुरान लग पे। हुजूर फरमाया की कहना चाहना है? कहन लगा साडे इलाके दे अंदर कहत साली आ गई, जेड़ा अल्लाह ने तुहानू माले गनीमत अता फरमाया उस दे विचों मैनू भी अता कर देवो। जनाबे हजरत अमीर मुआविया कहंदे ने अल्लाह दे पाना मुस्कुराए ने ते नाल जनाब उसकी गल नूं भी पूरा कीता है, उन्होंने माले गनीमत दे विचों हिस्सा भी अता फरमाया है। हदीसे पाक हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ने बयान की थी। अजीजा ने ग्रामी अल मुवाहिबुल दुनिया के अंदर हजरत इमाम कुस्तलानी रहमतुल्लाह तआला अलैह ने इस हदीसे पाक को लिखी है, और इमाम हाकिम ने अल मुस्तदरक के अंदर इस हदीसे पाक को लिखी है। राबी आके की आंदा है ऐ 2 ज़बीहों के बेटे, ऐ 2 ज़बीहों के बेटे मेरी अर्ज है। हुजूर फरमाया की अर्ज है? हुजूर साडे इलाके च कहत साली आ गई, हुजूर जेड़ा माले गनीमत तुहानू अता कीता है हुजूर ओदे विचों मैनू हिस्सा अता फरमा दिओ। अल्लाह दे प्यारे महबूबे करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ओदा ये जुमला सुन के मुस्कुराए भी खुश भी होए कि मैं 2 ज़बीहां दा बेटा वां। जदों बेटे दे सामने बाप दी अजमत ते शान बयान होवे बेटा खुश हो जांदा है। तेरे मेरे सामने बाप दी अजमत बयान होवे, बाप की शान बयान
بیان ہوئے اسی خوش ہو جانے ہاں جس مقام دے ہوتے اسا او دی مدد کر سکنے ہاں اسی او دی مدد کرنے ہاں تے جدو امام الانبیاء دے والدین دا مقام تے عظمت بیان ہوئے گی سونا کنا خوش ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا ساڈے گناہاں دی محبوب شفاعت فرمائے گا ساڈے گناہاں دی محبوب شفاعت فرمائے گا عزیزان گرامی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دی عظمت تے شان اللہ وحدہ لا شریک نے بیان فرمائی اور امام الانبیاء علیہ السلام دا نور پاک جدروں بھی آیا قاضی ایاز نے شفا شریف اندر حدیث لکھی میرے آقا علیہ السلام نے فرمایا میرا نور پاک پشتاں تے پاک رحمت دے اندر منتقل ہوندا ہے پاک پشتاں تے پاک رحمت دے اندر منتقل ہوندا آیا نجس پاک نہیں ہوندا مشرک جڑا او پاک نہیں ہوندا او پلیت ہوندا ہے ایمان والا تے موحد اللہ نو ایک منن والا پاک ہوندا ہے میرے نبی پاک دا نور اللہ نے پاک پشتاں تے پاک رحمت دے وچوں منتقل کیتا ہے جڑا اللہ نو ایک وحدہ لا شریک مندا ہے تے جڑا اللہ نو ایک وحدہ لا شریک مندا ہے جڑے بھی نبی دی شریعت وچ رہ کے زندگی گزاریے انہوں ایمان والا ہی تصور کیتا جائے گا انہوں ایمان والا ہی تصور کیتا جائے گا آؤ امام الانبیاء علیہ السلام دے میلاد پاک دی گل کریے نبی پاک علیہ السلام دے اس سونے نور دی گل کریے جڑا اللہ وحدہ لا شریک نے سب تو پہلے تخلیق فرمایا سب تو پہلے توجہ ہے اے جڑی میں حدیث پاک پیش کرن لگا ہاں اے حدیث پاک حضرت امام عبد الرزاق رحمت الرحمان نے اپنی کتاب المصنف کے اندر بیان فرمائی المصنف کے اندر بیان کی تھی کوئی بھی گل ہوے نا لوگ کہتے ہیں بخاری شریف تو دکھاؤ میں کیا کملیا امام عبد الرزاق دے بارے پڑھ کون ہے امام عبد الرزاق امام بخاری دا تے امام بخاری دے والد محترم دا استاد ہے امام عبد الرزاق امام بخاری اور امام بخاری دے والد محترم دا استاد ہے یعنی کہ آپ دا دادا استاد اپنی کتاب المصنف کے اندر حدیث لکھ دے پیا امام بخاری دے دادا استاد دی شان تسی پڑھو نا کتاباں دے وچوں آپ اتنے بڑے محدث سن جدو درس حدیث دیندے سن نا خدا دی قسم بڑے بڑے کامل ولی اور بڑے بڑے پہنچے بزرگ حضرت خضر علی نبینا علیہ الصلوۃ والسلام ورگے بھی انہاں دے درس حدیث وچ آ کے سماعت کردے سن ایک مرتبہ آپ درس حدیث دے رہے ہیں توجہ ہے درس حدیث دے رہے ہیں حضرت خضر علیہ السلام آئے تے کی دیکھیا ایک بزرگ ہے تے اپنے گوڑیاں دے اوتے سر رکھ کے ستا ہے پیا حضرت خضر علیہ السلام دیکھ کے حیران رہ گئے بھی اتنا عظیم محدث درس حدیث دے رہا ہے تے اے مجمع دے اندر بیٹھ کے ستا ہے پیا حضرت خضر علیہ السلام نے ہلایا تے ہلا کے آکھیا اوئے بابا تینوں پتہ نہیں تو کنہ دے درس حدیث وچ بیٹھا ہے کہنے لگا جی کنہ دے درس حدیث وچ بیٹھا آپ نے فرمایا امام عبد الرزاق امام عبد الرزاق کہنے لگا کیڑا عبد الرزاق کہنے لگا تینوں نہیں پتا کتنا بڑا اپنے علاقے دا عظیم محدث ہے اگو بابا آندا ہے میں کیوں عبد الرزاق دیاں گلاں سنا میں تے رزاق دیاں سننا میں تے رزاق دیاں سننا حضرت خضر علیہ السلام سن کے حیران رہ کہ بابے نے بڑی لمبی گل کر دیتی ہے بڑی پہنچی ہوئی گل کر دیتی ہے ایویں کر دیتی ہے کہ بابا واقعی پہنچیا ہوا ہے میں ذرا امتحان تے لواں امتحان لین واسطے جناب خضر علیہ السلام نے پوچھا بابا جی مینوں دسو اس ویلے خضر علیہ السلام کتھے بابا مسکرا کے آندا ہے قربان جاواں تسی ہن اپنے آپ نوں بھول گئے ہو قربان جاواں تسی ہن اپنے آپ میں بھول گئے ہو حضرت خضر علیہ السلام کہندے نے میں دوجا سوال کرنا چاہندا سی میں اکھ چپکیے تے بابا مینوں نظر ہی نہ آیا غائب ہو گیا خضر علیہ السلام فرماندے نے میں 12-14 سال اس بابے دی روح زمین تے تلاش کردا رہیا 14 سال بعد ایک مرتبہ میں مدینہ منورہ حضور نبی پاک علیہ السلام دی ذات ببرکات دربارے پر انوار امام الانبیاء دے روضہ انور تے حاضری دین واسطے جدو گیا تے کی دیکھیا قدمین شریفین والے پاسے او بابا آرام پیا کردا ہے
ਉੱਥੇ ਵੀ ਸੁੱਤਾ ਹੋਇਆ ਹੈ। تے خضر علیہ السلام دیکھ کے تے کہنے لگے یہی وہ بابا ہے جدی ملاقات میری 14 سال پہلے ہوئی سی، دربار مصطفیٰ تے صلاۃ و سلام عرض کیتا اور سرکار دی بارگاہ چ عرض کیتا یا رسول اللہ اے تہاڈا شہزادہ جڑا آرام کردا ہے پیا اینو ذرا پھڑ کے رکھیا جے میں 2-4 گلاں کرنیاں نے۔ سرکار دی بارگاہ دے اندر عرض کر کے واپس آیا تے بابے نو اٹھایا تے خضر علیہ السلام کہنے لگے ویکھ لا بابا 14 سال بعد میں تینوں پھڑ ہی لیا نا۔ تے اگوں بابا مسکرا کے آندا ہے جے سرکار دی بارگاہ چ عرض نہ کر کے تو آیا ہوندا تے پھڑ مینوں اج بھی نہیں سی سکدا، پھڑ مینوں اج بھی نہیں سی سکدا تو۔ عزیزان گرامی گل سنان دا مقصد یہ کہ امام عبدالرزاق اتنے عظیم محدث نے جنہ دی بارگاہ دے اندر درس حدیث سنن واسطے حضرت خضر علیہ السلام اور بڑے بڑے کامل ولی آ کے بیٹھتے ہوتے سن۔ انہوں نے اپنی مشہور زمانہ کتاب المصنف دے اندر حدیث پاک لکھی ہے، حدیث نور انہوں کہنے نے۔ میں جناب دی خدمت دے اندر عرض کرنا، امام تازہ ہو جائے گا، توجہ فرمانا۔ آپ نے اس حدیث دی سند بیان کی تھی، آپ فرماندے نے کہ حدیث بیان کی تھی امام عبدالرزاق نے امام معمر رحمت اللہ تعالی علیہ دے کولو۔ امام معمر نے محمد بن منقدر دے کولو، محمد بن منقدر نے حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے کولو بیان حدیث پاک۔ تہاڈی توجہ وے سبحان اللہ بولو تے حدیث پاک پڑھیے۔ عزیزان گرامی حضرت امام عبدالرزاق رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب المصنف دے اندر حدیث پاک لکھی۔ حدیث پاک دے راوی حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے میرے امام الانبیاء دی بارگاہ لگی ہوئی ہے، حضرت جابر حاضری خدمت ہوئے نے، آ کے عرض کیتی وضحا دے مکھڑے والیا، لیل دیاں زلفاں والیا، سونے مدینے دیا تاجدارا، ایک مسئلہ پوچھنا چاہنا وا۔ میری سرکار نے فرمایا کی مسئلہ پوچھنا ہی؟ عرض کیتی سونے پوچھنا ہے چاہنا وا اللہ نے سب تو پہلے کیڑی شے نو پیدا فرمایا؟ حضرت جابر نے جڑا سوال کیتا ہے اس سوال دے اوتے تھوڑا جا غور کرنا ہی۔ حضرت جابر اس بات نو سمجھدے نے کہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز روزہ حج زکات صدقہ خیرات دے مسئلے ہی دسن واسطے نہیں آئے بلکہ میرے نبی غیب دیاں خبراں دسن واسطے بھی آئے نے، کیونکہ جابر دا سوال ہے جڑا چھپی ہوئی چیز دے نال ہے۔ حضرت جابر نے سوال کیتا ہے سونے سب تو پہلے اللہ نے کیڑی شے نو پیدا فرمایا؟ اگر حضور غیب نہ جان دے جابر کدی سوال نہ کر دے، اگر جابر نے سوال کر ہی دیتے میرے نبی پاک علیہ السلام فرما دیں دے جابر کو نماز روزے دی گل پوچھو، یہ کیڑی گل پوچھن لگ پے ہو؟ میرے نبی پاک نے بھی منع نہیں کیتا، جے جابر نے سوال کر دیتا ہے سرکار بھی منع نہیں کیتا، پھر جے سرکار بھی منع نہیں کیتا اگر حضور غیب نہ جان دے اللہ وحدہ لا شریک جبریل دے ذریعے پیغام بھیج دیندا محبوبہ اپنے صحابی نو منع کرو، اے غیب دیاں خبراں پوچھ دے پیا، غیب دیاں خبراں تے میں جاننا وا، لیکن رب نے پیغام نہیں بھیجیا۔ جابر سوال کر دینے میرے نبی نہیں روکیا، رب نے بھی نہیں ٹوکیا۔ حضرت جابر نے سوال کی کیتے سونیا اللہ نے سب تو پہلے کیڑی شے نو پیدا فرمایا؟ میرے نبی نے فرمایا ہوا نور نبی کا یا جابر، ہوا نور نبی کا یا جابر، اے جابر اللہ نے تیرے نبی دے نور نو پیدا فرمایا۔ میرے نبی دے جواب دین اندر بھی بڑی اعلیٰ حکمت ہے، میرے نبی سوال دا جواب بھی دین دینے نال حضرت جابر نو مقام بھی عطا کر دینے، عزت بھی عطا کر دینے۔ میرے نبی پاک علیہ السلام دے کولوں جدوں سوال ہویا سی جابر نے پوچھیا سونیا اللہ نے سب تو پہلے کیڑی شے نو پیدا فرمایا؟ میرے نبی پاک علیہ السلام فرما دیں دے ہوا نوری میرا نور، یا میرے نبی فرما دیں دے ہوا نورنا ہمارا نور، یا سرکار فرما دیں دے ہوا نور محمد صلی اللہ علیہ وسلم دا نور۔ میرے نبی انج جواب نہیں دیتا بلکہ فرمایا ہوا نورنا یا جابر، اے جابر اللہ نے تیرے نبی دے نور نو پیدا فرمایا۔ ایک حدیث پاک سنو گے جابر دا مقام بھی سمجھ آئے گا۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوے گا میرے جھنڈے تھلے جناب آدم علیہ السلام بھی آن گے، میرے جھنڈے تھلے جناب نوح علیہ السلام بھی آن گے،
سارے نبی میرے جھنڈے تھلے، غوث کتب ولی ابدال میرے جھنڈے تھلے۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا لا فخر، پر مینوں اس گل دے اوتے فخر کوئی نہیں، حالانکہ گل فخر والی ہے۔ جناب امام الانبیاء دے جھنڈے تھلے جناب آدم علیہ السلام بھی آن، نوح علیہ السلام بھی آن، 1 لاکھ کئی ہزار پیغمبر آن، سارے ولی غوث کتب ابدال آن، گل تے فخر والی ہے۔ لیکن میرے نبی فرمانے نے لا فخر، کوئی فخر نہیں۔ مسلمانوں کس واسطے؟ حضرت ملا علی قاری فرمانے نے میرے نبی نو تے اللہ نے مقام اتنا اللہ عطا فرمایا ہے، فخر تے جناب آدم نو کرنا چاہیے، فخر تے جناب نوح علیہ السلام نو کرنا چاہیے، فخر تے سارے نبیوں نو کرنا چاہیے، فخر تے سارے ولیاں نو غوث کتب تے ابدال نو کرنا چاہیے۔ اساں امام الانبیاء دے جھنڈے تھلے آ گئے ہاں، اج تو میں عزت پائیے، اپنی ذات دا کوئی کمال نہیں، اسی سرکار دے کہلانے ہاں۔ نقیب صاحب نے عزت پائیے، یہ نقیب مصطفیٰ نے امام الانبیاء علیہ السلام دیاں عظمتاں بیان کر دینے۔ نعت خان نے عزت پائیے، وہ آندے میں ثنا خان مصطفیٰ ہاں۔ خطیب نے عزت پائیے، آندے میں نبی پاک دے دین دا خطیب ہاں۔ پیر نے عزت پائیے، آندے میں نبی پاک دے دین دا رہبر تے رہنما ہاں۔ میں لوکاں نوں دین دیاں گلاں دسنا وا، راہ راست تے پانے آ، اسی عزت پاؤں دے محتاج ہاں، سرکار دے کہلان دے محتاج ہاں، ساڈا اپنا کوئی کمال نہیں۔ عزیزاں نے گرامی واہ جابر تیری عظمت تو قربان جاواں، واہ جابر تیری شان تو قربان جاواں۔ میرے پیارے مصطفیٰ فرمانے نے ہوا نور نبی کا یا جابر، اے جابر اللہ نے تیرے نبی دے نور کو پیدا فرمایا۔ گل دی سمجھ آئی کوئی نہ؟ سارے محتاج نے حضور دے کہلان دے۔ میں عزت پائیے، میں کہنا میں سرکار دا غلام ہاں۔ نعت خان دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام ہاں، سارے سرکار دے کہلا کے عزت پاندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تے شان ہی اللہ نے وراء الورا عطا فرمائیاں، تو سرکار فرماندے لا فخر، مینوں فخر نہیں، تو سرکار نے یا جابر آکھیا اے جابر تیرے نبی دے نور۔ اے حدیث مکمل کر کے گل ختم کرنا، توجہ فرمانا، غور کرنا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے حضرت جابر دے سوال دا جواب بھی دیتا ہے تے مقام بھی عطا فرمایا۔ ایک ایسا کریم ہے، کیوں بھائی منگیے ایک چیز تے اپنے کولوں ایسا سخی ہے کہ چولیاں بھر کے عطا کر دے، ایسا کریم ہے۔ حدیث پاک توجہ فرمانا، مصنف عبد الرزاق دے اندر سرکار نے جواب دے کے ایتھے گل مکمل نہیں کیتی، حالانکہ جواب پورا ہے۔ یا رسول اللہ سب تو پہلے اللہ نے کیڑی شے نو پیدا فرمایا؟ ہوا نور نبی کا یا جابر، اے جابر اللہ نے تیرے نبی دے نور نو پیدا فرمایا۔ جواب مکمل ہو گیا، لیکن سرکار اگے بھی گل کر دے پیا، اگے بھی سرکار تسی سمجھدار لوگ بیٹھے ہو، بندہ گل لمبی او دے نال ہی کردا ہے جدے نال پیار ہوے، او دے نال گل لمبی کردا ہے، دورانیاں ودا دیندا ہے گل کرنے دا۔ اس دے اوتے بھی بڑے دلائل نے، ٹائم کافی گزر جائے گا، توجہ فرمانا، غور کرنا۔ میرے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے اگے فرمایا جابر جدو رب العالمین نے تیرے نبی دا نور پیدا فرما لیا، پھر اللہ تعالیٰ دی ذات نے میرا نور جڑا یہ مقام قرب دے اندر رکھیا، مقام قرب دے اندر 12,000 سال تک میرا نور رکھیا، 12,000 سال تک مقام قرب دا فیض پہندا رہیا۔ 12,000 سال تو بعد میرے رب العالمین نے میرے نور دے وچوں 4 چیزاں نو پیدا فرمایا۔ حضرت جابر نے عرض کیتی وضحا دے مکھڑے والیا، لیل دیاں زلفاں والیا، اللہ نے کیڑی کیڑی شے نو پیدا فرمایا؟ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نے عرش معلا نو پیدا فرمایا، دوسری چیز کرسی نو پیدا فرمایا، تیسری چیز عرش نو اٹھان والے فرشتیاں نو پیدا کیتا، چوتھی چیز اللہ وحدہ لا شریک نے کرسی سنبھالن والے فرشتیاں نو پیدا کیتا۔ پھر میرے امام الانبیاء نے فرمایا پھر اللہ نے میرا نور مقام محبت دے اندر رکھیا، 12,000 سال تک مقام محبت دے اندر میرا نور رہیا، 12,000 سال تک مقام محبت دا فیض پوندا رہیا۔ میرے امام الانبیاء نے فرمایا اے جابر 12,000 سال تو بعد اللہ وحدہ لا شریک نے پھر 4 چیزاں نو پیدا فرمایا۔ حضرت جابر نے عرض کیتی یا
سیاریاں نو پیدا کیتا اللہ نے میرے نور دے وچوں چوتھی چیز سیاریاں نو پیدا کیتا پھر میرے امام الانبیاء نے فرمایا میرا نور ہے جڑا اللہ وحدہ لا شریک نے پھر مقام محبت دے وچوں اٹھا کے پھر مقام خوف اندر رکھیا مقام خوف اندر 12,000 سال تک میرا نور رہا اللہ مقام خوف دا فیض عطا کردا رہا مقام خوف دے اندر 12,000 سال فیض ملیا پھر اللہ وحدہ لا شریک نے 12,000 سال تو بعد پھر تین چیزاں نو پیدا فرمایا جابر عرض کیتی یا رسول اللہ کیڑی کیڑی شے نو پیدا فرمایا میرے نبی پاک نے فرمایا اللہ نے لوح نو پیدا فرمایا اللہ نے قلم نو پیدا فرمایا اللہ وحدہ لا شریک نے میرے نور جو جنت نو پیدا فرمایا میرے نور جو جنت نو پیدا فرمایا پھر میرے امام الانبیاء علیہ السلام فرمانے نے پھر میرا نور مقام خوف دے وچوں اٹھا کے مقام رجاء دے اندر رکھ دیتا مقام لگن دے اندر رکھ دیتا 12,000 سال تک میرا نور جڑا توکل تے بھلائی دا اے جناب فیض پوندا رہیا 12,000 سال تو بعد رب العالمین نے میرے نور دے وچوں 5 چیزاں نو پیدا فرمایا حضرت جابر عرض کیتی سونیا کیڑی کیڑی شے پیدا فرمایا میرے نبی پاک نے فرمایا اللہ نے میرے نور دے وچوں علم نو پیدا فرمایا اللہ نے میرے نور دے وچوں عقل نو پیدا فرمایا اللہ نے میرے نور دے وچوں قلم نو پیدا فرمایا اللہ نے میرے نور دے وچوں حکمت نو پیدا فرمایا اللہ نے میرے نور دے وچوں عصمت تے معصومیت نو پیدا فرمایا پنجویں چیز اللہ نے میرے نور جو توفیق نو پیدا فرمایا حضور فرماندے نے پھر میرا نور جڑا مقام رجاء دا فیض پوندا رہیا پھر رب العالمین نے 5 چیزاں پیدا کر لیاں پھر رب العالمین نے میرا نور مقام حیات دے اندر رکھ دیتا مقام حیات دے اندر 12,000 سال تک میرا نور رہیا 12,000 سال تک مقام حیات دا فیض پوندا رہیا حضور فرماندے نے 12,000 سال تو بعد پھر کی ہویا فنظر اللہ عز وجل میرے رب نے نظر رحمت فرمائی جدو رب نے نظر کی تھی میرے نور نو حیا آئی شرم دی وجہ تو میرے نور نو پسینہ آیا میری سرکار فرمانے نے میرے نور دے پسینے جڑے نے 1,24,000 پسینے دے قطرے گرے اللہ نے ہر قطرے دے وچوں کوئی نبی رسول پیدا کیتا پھر اللہ دے حکم دے نال میرا نور جڑا انبیاء دے اوتے چھا گیا انبیاء دی ارواح نو ڈھانپ لیا نبیاں دی روحاں نے بارگاہ الہی دے اندر عرض کیتی یا اللہ اے کادا نور ہے اے کتنا پیارا نور ہے رب العالمین نے فرمایا اے نور مصطفیٰ ہے اگر تسی دے اوتے ایمان لے کے آؤ گے میں تانوں نبوت دے تاج پہناواں گا حضرت امام قسطلانی شارح بخاری لکھ دینے پھر سارے نبیاں دی روحاں نے آپس دے اندر سرگوشی کیتی جدو سرگوشی کیتی ارواح دے سانس دے وچوں جو نمی نکلی اللہ تعالیٰ نے ہر قتلے دے بدلے دنیا دے اندر ولی پیدا فرمائے ہر قطرے دے وچوں ولی پیدا فرمائے عزیزان گرامی امام بخاری دے اے دادا استاد نے المصنف دے اندر حدیث پاک لکھی ہے اللہ تعالی نے سب تو پہلے تیرے تے میرے نبی دا نور پیدا فرمایا اس وقت نہ جب سی نہ کب سی نہ یہاں سی نہ وہاں سی نہ جہاں سی اس وقت یا خدا سی یا نور مصطفیٰ سی آخری شعر محبت دے نال پڑھ لو اس ویلے یا خدا سی یا نور مصطفیٰ سی شاعر نے بڑے کمال دی ترجمانی کی تھی شاعر کی آندہ بس آہد سی یا احمد سی بس آہد سی یا احمد سی اے گل پسارا کل بنیا بس آہد سی یا احمد سی اے گل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جنن آدم تے پیارا کل بنیا یاراں دیاں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا گو ہاں
اللہ تعالی ساڈا ذکر کیتا گیا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. ربیع الاول شریف دے اندر اسی طرح سلسلے جڑا اللہ دے فضل و کرم دے نال روزانہ چلدا رہے گا. عاشقان مصطفیٰ محفل سجاندے رہن گے, ذکر کرن والے نقیب نقابت کر کے, نعت خواہ نعت پڑھ کے, خطیب خطابت کر کے حضور دی عظمتاں بیان کرتے رہن گے, غلام سن کے اپنے ایمان کو تازہ کرتے رہن گے. ایک گل ذہن نشین رکھ لو, محفل پاک سنن واسطے آؤ, اللہ تعالیٰ بڑا اجر عطا کردا ہے. کوشش یہ کریا کرو کہ نماز عشاء دی با جماعت پڑھو, محفل سنو, اور صبح دی نماز با جماعت ادا کرو, تے پھر ویکھی اللہ وحدہ لا شریک کنا فائدہ عطا کردا. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا گو ہاں اللہ عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین. مصطفیٰ جانے